اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اج اسی سورہ انبیاء دی 78ویں آیت دا مطالعہ کرنے آں۔ اللہ پاک نے فرمایا، تے داؤد اور سلیمان علیہ السلام دا قصہ وی چیتا کرو، جدوں اوہ دوویں کھیتی دے اک مقدمے وچ فیصلہ کرن لگے، جدوں اک قوم دیاں بکریاں اوہدے وچ رات دے ویلے چرواہے توں بغیر وڑ گئیاں سی تے اوس کھیتی نوں اجاڑ دتا سی، تے اسیں اوہناں دے فیصلے نوں ویکھ رہے سی۔ اس طرح اساں ہی سلیمان علیہ السلام نوں اوہ فیصلہ کرن دا ڈھنگ سکھلایا سی تے اساں اوہناں ساریاں نوں سیانپ تے علم عنایت کیتا سی۔ تے اسیں پہاڑاں تے پرندیاں تیکر داؤد علیہ السلام دے حکم دے نال پکا کر دتا سی۔ اوہ سارے اوہناں نال مل کے تسبیح پڑھدے سی تے اسیں ہی ایہہ سارا کجھ کرن والے سی۔ تے اساں داؤد علیہ السلام نوں تہاڈے لئی زرہ بناون دا ہنر سکھایا سی، تاں بئی اوہ لڑائی وچ تہانوں نقصان توں بچاوے۔ تاں کی تسی شکر کرن والے ہو؟ صدق اللہ مولانا العظیم۔